جی السلام علیکم، میں ہاں تہاڈا اپنا دوست رائے حق نواز کھرل۔ جس طرح کہ تسی ویہندے پئے ہو میرے نال جناب میرا بھائی رائے احمد علی کھرل۔ ساڈا دل بنیا کہ دوستاں دی نظر دو چار شعر ہو جاون۔ اگر ویڈیو اچھی لگے لائک اور شیئر لازمی کریں۔ راہ صاحب، دوہڑا ہے کہ اتاں ویکھیں نہ تیرے کان آیاں، کیوں نظر ہیٹھاں کر لئی ای۔ جیو۔ اے اکا سر چا سٹیا ای گوڈیاں تے، اکھیاں تے بانہہ کر لئی ای۔ واہ۔ تے میں آں دانش ہر گل سمجھیندا، سر نال جو نہ کر لئی ای۔ گل کھل کے سامنے آ نہیں گئی، اوہدے رسن دی ہاں کر لئی ای۔ واہ۔ جی بھائی جان، کہ مینوں قسم ہے میریاں اکھیاں دی، تیرا پیار بھلایا ہی کوئی نہیں۔ واہ جی واہ۔ تینوں چھوڑ ونجن دا میں نجمی کدی ذہن بنایا ہی کوئی نہیں۔ واہ جی واہ۔ تے جا جا تے سنگتاں لاون دا، ہاں، کسے ول سمجھایا ہی کوئی نہیں۔ تیری ذات سوا میری زندگی وچ کوئی ہور تاں آیا ہی کوئی نہیں۔ بھائی جان، کہ کدی جان کے پوڑی چھک لینی، کدی چھت تے آپ چڑھا چھڈنا۔ جیو۔ او کدی قدر نہ کرنی ککھ جتنی، کدی سنگت دا عرش وکھا چھڈنا۔ واہ۔ تے کدی اسڑ کے دانش رو پاونا، ہنجو پونجھ کے جھٹ ولچا چھڈنا۔ او میرا دل کوئی ریت دا کوٹھا نہیں، کدی ڈھا چھڈنا، کدی پا چھڈنا۔ واہ۔ بھائی جان، کہ کھیڈاں نت نہیں جڑدیاں سنگت دیاں، شالا کہیں دی کھیڈ نہ بھجے۔ واہ جی واہ۔ اس یار نوں چنگا یار آہندن، جیہڑا یار دے پڑدے کجے۔ واہ جی واہ۔ تے اسے وجہ توں قول دے ناواں دے بندے یاد کریندن اجے۔ چوبھا دان کے دیندا اے کسیاں نوں، بھکھا حسرت جدن وی رجے۔ راہ صاحب، کہ اورے ویکھ تاں سہی ڈنگ بھائیں پوندن، سدا اجڑے ڈھول رسائے نہیں۔ واہ۔ جیویں توں نہ سندا سد میرے، کدی اسیں وی تیرے سنسائے نہیں۔ جیو۔ تے کس تے بن چھڈساں تیریاں اودراں دے، تیری سانول سک رکھسائے نہیں۔ او بھاویں مردے مر درویش گئے، تیرے شہر اچ پنن ہوسائے نہیں۔ واہ بھائی جان واہ۔ جی راہ صاحب۔ ملاقات آخری سجناں دی لکھی کھڑی اے اج تائیں ہاں تے۔ ہاں۔ او بڑے چر تائیں بیٹھے رہے آسے، کسے ساوے رکھ دی چھاں تے۔ واہ۔ تے میرا محسن ٹردیاں رو پیا ہا، ہاں، ایہو آکھ کے سنجیاں راہ تے۔ اوئے اگاں ہوسن میل مقدراں دے، راہ خوش تحسین اساں تے۔